ذکر رحمان دے اندرے یا رب دے قرآن دے اندرے؟ اے قرآن باعث عزت بھی ہے، اے قرآن باعث ہدایت بھی ہے، اے قرآن باعث برکت بھی ہے، اور اے قرآن باعث شفاعت بھی ہے، اور اے قرآن باعث انقلاب بھی ہے۔ اگر عزت چاندے ہو تو آئیے قرآن دے نال ناتا جوڑیے، اگر ہدایت چاندے ہو تو آئیے قرآن تو رہنمائی لیجئے، اگر حشر دے دن سفارش تے شفاعت چاندے ہو آئیے قرآن دی تلاوت کیجئے، اگر پروردگار دی رحمت و برکت دی متلاشی ہو تو اس قرآن دے نال تعلق مضبوط کیجئے، عزت بھی ملے گی، ہدایت بھی ملے گی، روز حشر شفاعت و نجات بھی ملے گی۔ آئیے عزت کیویں مل دیئے، اللہ رب العالمین نے اس قرآن دی بدولت بڑیاں اقوام نو، بڑے معاشریاں نو اور بڑیاں سلطنتاں نو، بڑیاں بادشاہاں نو اور اللہ رب العالمین نے بڑیاں دھرتیاں نو عزت عطا فرمائی، چونکہ آپ علیہ السلام دا فرمان گرامی ہے، فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما وَيَزَعُ بِهِ آخَرِينَ۔ اللہ پاک اس کتاب دی وجہ تو قومانو عزت عطا کردہ ہے، رتبہ عطا کردہ ہے۔ اللہ رب العالمین نے اسے کتاب دے انکار دی وجہ تو، اسے کتاب دے اعراض دی وجہ تو اللہ رب العالمین نے قومانو برباد فرمایا، ذلیل و رسوا فرمایا۔ آج بھی میرے بھائی بحثیت مسلمان عزت چاندے ہو، قرآن دے نال ناتا جوڑ لیجئے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اشراف امتی حملت القرآن وصاحب اللیل، فرمایا میری امت دے شرف والے او لوگ نے، میری امت دے رتبے والے او لوگ نے، میری امت دے معزز او لوگ نے جڑے قرآن پڑھنے والے نے تے رات دا قیام کرنے والے نے۔ اسے واسطے میرے بھائی مبارک بات دے مستحق کو تسی رات دیاں طریقیاں دے اندر قرآن بھی سنے آئے اور اللہ دے سامنے قیام بھی کیتا ہے۔ اللہ دے دربار دے اندر ایک قرآن آئے گا جس قرآن دیاں رات دیاں طریقیاں دے اندر تلاوتاں کردہ رہے آئے، جڑے قرآن دی بزم سجاندہ رہے آئے، جڑے قرآن دے نال محبت دا اظہار کردہ رہے آئے۔ اللہ دی عدالت دے اندر قرآن آئے گا، ایک قرآن اپنے
اپنے پڑھنے والے دی سفارش کرے گا، اور اللہ رب العالمین قرآن والے انو عزت بھی عطائے گا، رتبہ بھی عطا فرمائے گا۔ عزت کی میں مل دیئے قاری قرآن نو، حافظ قرآن نو کی میں عزت ملے گی۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا الماہر بالقرآن، اللہ رب العالمین ماہر قرآن نو، قاری قرآن نو اللہ رب العالمین حشر دے دن مع السفرۃ الکرام البررہ، اللہ برگزیدہ فرشتیاں دے نال، اپنے چنیدہ فرشتیاں دے نال، اپنے اعلیٰ ترین تے بہترین معزز فرشتیاں دے نال اس قاری قرآن نو کھڑا کرے گا۔ اور سن لو میرے بھائی، اس قاری قرآن دا کی رتبہ ہے، او ماں باپ بھی شان والے، او میرے بھائی گھرانہ بھی عزت والا ہے۔ جس گھرانے دے اندر حافظ قرآن پیدا ہو جائے، میرے نبی کریم علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین نے انہا رتبہ عطا کر دیتا ہے۔ آواز ہوندی ہے قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت دے اندر میدان حشر دے اندر اس قاری قرآن نو لے آندہ جائے گا، حافظ قرآن نو کیا جائے گا اقرا ورتقی ورتل کما کنت ترتل فی الدنیا۔ اللہ رب العالمین فرمان گے اوے قرآن نو سونی آواز دے نال پڑھنے والے، آ میری جنت دے اندر بھی قرآن پڑھی جا، قرآن دیاں تلاوتاں کری جا۔ اللہ رب العالمین فرمان گے آج میری جنت دے اندر قرآن دیاں تلاوتاں کری جا، اور میری جنت دے درجے چڑھی جا، میری جنت دیاں سیڑھیاں چڑھی جا، جتھے والناس دی سین آئے گی میں او نہیں اچھا تینوں محالت بنگلہ عطا فرما دیاں گا۔ سمجھ آ رہی ہے سارے انہوں کو وہ سبحان اللہ؟ اور پیار دے نال، محبت دے نال، ذوق دے نال تینوں مبارک باد دیندیاں چند جملے عرض کرنا چاہنا۔ ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی، اج دی اس خوبصورت بزم دے اندر میں گناہگار خطا کار دا صرف حصہ ہی شامل کرنا مقصود ہے۔ مبارک باد دیندیاں عرض کرنا چاہنا ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی، ویکھو رحمت کیویں بے حساب آ گئی، ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی۔ اور ایک کیڑی کتاب ہے؟ لوگو اللہ دا قرآن برکت والا، لوگو اللہ دا قرآن برکت والا، جس تے نازل ہویا رحمت والا، جیڑے مدنی نو ملیا او رفعت والا، لیلۃ القدر اترن نو رات آ گئی، ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی۔ بولو ذرا ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی۔ اور جنہ میرے بھائی سینیاں دے اندر قرآن نو سجایا ہے، اس مسلح تے اللہ دے قرآن نو سنایا ہے، اس قاری قرآن دا کی رتبہ ہے، اونا دے ماں باپ دا کی شان تے کی مقام ہے، اس دے حافظ تے قاری دی کیا شان ہے، اس دے حافظ تے قاری دی کیا شان ہے، جس دے سینے چ اللہ دا قرآن ہے، اس دے حافظ تے قاری دی کیا شان ہے، جس دے سینے چ اللہ دا قرآن ہے۔ حشر دا دن تے خلقت پریشان ہے، بن کے ماں باپ لئی سونا تاج آ گئی،
ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی، ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی۔ اور اے قرآن دا میرے بھائی کتنا بڑا اللہ دا انعام ہے، کتنا بڑا احسان ہے۔ لوگو آدم نو معافی دی آیت ملی، لوگو آدم نو معافی دی آیت ملی، ہزاراں آیتاں دی سانو سعادت ملی۔ حشر دا دن شفاعت سفارش ملی، نور قبراں دا بن مہتاب آ گئی، ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی۔ ایک باری مل کے ذرا ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی، ویکھو رحمت کیویں بے حساب آ گئی۔ اے او اللہ رب العالمین دی پاک کتاب ہے جڑی باعث عزت بھی ہے، باعث ہدایت بھی ہے۔ ہدایت کسے مولوی دے کول نہیں، ہدایت کسے امام دے کول نہیں، ہدایت کسے خطیب دے کول نہیں، ہدایت میرے بھائی کسے پیر زادے دے کول نہیں، ہدایت کسے کتب تے ابدال دے کول نہیں، ہدایت کسے آستانے تے درگاہ تے نہیں، ہدایت دا سر چشمہ اللہ نے اپنی پاک کتاب نو 114 سورتاں تے مشتمل فرمایا ہے۔ اللہ فرماندے نے ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ جڑے شرک کرنے والے سی انہاں قرآن پڑھیا توحید پرست بن گئے، جڑے لوکاں دے مال دے لٹیرے سی انہاں جدوں قرآن سنیا تے ہدایت یافتہ بن گئے، جڑے لوکاں دے مال دے لٹیرے سی قرآن سن کے لوکاں دے مال دے محافظ بن گئے۔ میرے بھائی یہ قرآن ذریعہ ہدایت ہے، میری تواڈی رشد و ہدایت تے رہنمائی دا سر چشمہ ہے۔ پتہ کی چلیا قرآن باعث عزت بھی ہے، بولو قرآن باعث عزت بھی ہے، اور قرآن باعث ہدایت بھی ہے، اور اے اللہ رب العالمین دا قرآن باعث شفاعت بھی ہے۔ جتھے دولتاں کم نہیں آن گیاں، جتھے میرے بھائی کسے دنیا دار دیاں سرداریاں کم نہیں آن گیاں، جتھے کسے جناب دنیا دے لوگاں دیاں دولتاں تے جگیراں کم نہیں آن گیاں، اوتھے تیرا پڑھیا قرآن سفارشاں کرے گا۔ میرے سوہنے نبی نے فرمایا اقرأ القرآن، قرآن پڑھیا کرو، پڑھو گے نا انشاءاللہ، پڑھو گے ماہ رمضان تو بعد بھی، فرمایا قرآن پڑھیا کرو، قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت دے اندر اے تواڈا پڑھیا قرآن تواڈیاں سفارشاں کرے گا۔ میرے پاک نبی نے اپنی نبوت والی زبان فیض ترجمان گوہر افشان دے وچوں اعلان فرمایا، آپ فرماندے نے ان فی القرآن سورتن، ایک قرآن پاک دی سورت جدیاں 30 آیات نے، وہی سورت الملک، اے سورہ ملک 29ویں پارے دی ابتدائی سورہ مبارکہ۔ میرے پاک نبی نے فرمایا جڑا بندہ ہر روز انو سون تو پہلا پڑھن دا معمول بنا لیندہ ہے، اپنی عادت روٹین بنا لوے گا، قیامت دا دن ہوئے گا اس سورت نو اللہ زبان عطا فرمائے گا، اپنے پڑھنے والے دی سفارش کرے گی۔ اس واسطے میرے بھائی جے ہدایت چاندے ہو تے آؤ ناتا قرآن دے نال جوڑ لو، جے عزت چاندے ہو تے آؤ تعلق قرآن دے نال مضبوط کر لو، حشر دے دن میرے بھائی نجات تے سفارش چاندے ہو آئیے قرآن دے نال تعلق مضبوط کیجئے۔ میرے بھائی قرآن باعث عزت بھی ہے، باعث ہدایت بھی ہے، باعث شفاعت بھی ہے، اور ایک
قرآن باعث برکت بھی ہے. آج لوگ برکت دے حصول واسطے کوئی لیندے جاندہ ہے, کوئی چڑھ دے جاندہ ہے, کوئی شمال جاندہ ہے, کوئی جنوب جاندہ ہے, کوئی جناب کسے درگاہ تے جاندہ ہے, کوئی کسے آستانے تے جاندہ ہے, کوئی برکت دے حصول واسطے شرکیاں تعویز پہندہ ہے, ہتھاں دے اندر رنگا رنگ دیاں ڈوریاں پہندہ ہے. میرے بھائی برکت دی حصول دی خاطر, برکت دا میرے بھائی جے تقاضا ہوئے نا, پھر اینا آستانے تے نہیں جائی دا, غیر اللہ تے جا کے اپنے ایمان تو تہیے دامن نہیں ہوئی دا. اللہ پھر برکت کی میں لبے گی. اللہ رب العالمین نے اپنی پاک کتاب دے اندر اعلان فرمایا, وَهَذَا کتاب انزلناہ مبارک فاتبعوہ واتقوا لعلکم ترحمون. فرمایا لوگو اے او کتاب ہے جڑی برکت دا ذریعہ ہے, اے قرآن بھی برکت والا ہے. جس نبی تے قرآن آیا او نبی بھی رحمت و برکت دا خزینہ ہے. میرے نبی کریم علیہ السلام نے فرمایا اس قرآن دے ذریعے اللہ عزت بھی عطا کردہ ہے, برکت بھی عطا کردہ ہے. میرے پاک نبی دا دیوانہ شمع رسالت دا پروانہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ, جنہ دیاں بیٹیاں ہی بیٹیاں نے, انہ دیاں بیٹیاں حافظہ قرآن نے, قاریہ قرآن نے. وقت دے امیر المومنین حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی طرفوں آپ دی ضروریات زندگی دا سامان بھیجیا گیا, آپ دیاں ضرورت دیاں چیزاں بھیجیاں گئیاں. حضرت عبداللہ بن مسعود فرما دینے اللہ رب العالمین نے اس قرآن دی وجہ تو انہیں رنگ لائے. میریاں بیٹیاں میرے گھر دے اندر سورہ واقعہ پڑھ دیاں نے. اللہ رب العالمین نے اس سورت دی برکت تو میرے گھر دے اندر رحمت برکت دے اللہ نے خزانے عطا کر دیتے نے. واقعہ تو اللہ نے بچا لے آئے. اس واسطے آئیے میرے بھائی اس اللہ دے انعام دی قدر کیجئے. اللہ رب العالمین نے کتنا بڑا احسان فرمایا ہے, کتنا بڑا اللہ رب العالمین نے انعام فرمایا ہے. ایک قرآن بھی شان والا ہے, جس نبی تے قرآن آیا وہ نبی بھی شان والا. ایک قرآن بھی برکت والا ہے, جس نبی تے قرآن آیا وہ نبی دی ذات بھی برکت والی ہے. ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے کولا کر کے کسی نے پوچھے اماں جی اخبرنی عن خلوق رسول اللہ صلی اللہ علیہ وسلم, نبی پاک دے اخلاق دے بارے دسو, آپ دے شب و روز دے کردار دے بارے دسو. اماں جان فرمان دیا نے آنے والوں جے نبی پاک دیاں صفتاں تے آپ دیاں گلہ پوچھنا چاندے ہو, کانا خلوقہ القرآن. اللہ پاک نے آپ دیاں صفتاں دے اندر پورا قرآن اتار دیتا ہے. زندہ باد. رضی اللہ تعالیٰ عنہ, اللہ انہ جوانہ تے راضی ہو جائے. تے ہن میں گلتا مکا دیتی سی پر پیار دے نال سونے نبی دیاں صفتاں جاندیاں کر کے اپنی حاضری مکمل کر دیاں. میں سونے دیاں کی تعریفاں سناواں, کہو سبحان اللہ. بھائی ابو بکر نے توانوں جگایا ہے, ہلے تسی خطابات سننے نے. اے تے شفقت استاد محترم قاری عارف ربانی صاحب دی کہ وہ یاد فرماندے نے, اور میں بھی سعادت سمجھ دیں حاضر ہویاں. دعا کرو اللہ پاک اس مسجد نو اور اس مرکز نو اللہ تا قیامت آباد فرمائے, اور اے جڑی شمع توحید دی روشن ہے اللہ پوری بستی دے واسطے ہدایت دا اور اللہ رہنمائی
رہنمائی دا ذریعہ بنائے. تو آئیے بڑے پیار دے نال عرض کرنا چاہنا میں سوہنے دیاں کی تعریفاں سناواں, میں آقا دیاں کی تعریفاں سناواں, محمد دیاں کی تعریفاں سناواں, او دی کالی کملی تو قربان جاواں, میں آقا دیاں کی تعریفاں سناواں. اور اس نبی دیاں صفتاں کوئی کیویں بیان کر سکتا ہے؟ بڑا ظلم مکے دے ظالم کمان دے, بڑا ظلم مکے دے ظالم کمان دے, وچ راواں دے سی او کانٹے بھی چھان دے, او نالے بھی آقا نے منگیاں دعاواں, میں آقا دیاں کی تعریفاں سناواں. اس اللہ دے, اس میرے پاک نبی دے کتنے بڑے اللہ رب العالمین نے رتبے بڑھائے نے. اللہ اکبر اللہ. روڑانو آقا نے کلمے پڑھائے میرے اللہ دیاں قدرتاں دے نال, میرے اللہ رب العالمین دے دیتے معجزیاں دے نال. روڑانو آقا نے کلمے پڑھائے, انگلاں چوں آقا نے چشمے چلائے جی. روڑانو آقا نے کلمے پڑھائے, انگلاں چوں آقا نے چشمے چلائے. او دے معجزے کیڑے کیڑے سناواں, میں آقا دیاں کی تعریفاں سناواں, میں سوہنے دیاں کی تعریفاں سناواں, او دی کالی کملی تو قربان جاواں. اور برادر محترم قاری ابو سفیان صاحب دی موجودگی دے اندر محبت دا اظہار کر دیاں. اللہ جاندا ہے اللہ نے عزتاں ودائیاں نے تے سرکار دی نات غلامی دی وجہ تو. اللہ اکبر اللہ. یتیماں دے وارث غریباں دے حامی, یتیماں دے وارث غریباں دے حامی, شاہی تو بہتر سوہنے دی غلامی, او دی خاک قدماں دی سرما بناواں, میں آقا دیاں کی تعریفاں سناواں, او دی کالی کملی تو قربان جاواں. اور بڑا پیارا جملہ ہے, محمد دے روزے تے رحمت برس دی صلی اللہ علیہ وسلم, آقا دے روزے تے رحمت برس دی, آقا دے روزے تے رحمت برس دی. دیدار او دے لئی دنیا ترس دی, او دے باج دل وچ میں کس نو وساواں, میں آقا دیاں کی تعریفاں سناواں, او دی کالی کملی تو قربان جاواں. اللہ روز اشر قرآن دی شفاعت نصیب فرمائے, اور اس سونے حبیب دے ہستوں جام کوثر نصیب فرمائے. اس قرآن میرا تواڈا سفارشی بنائے, ذریعہ نجات بنائے. جتنے احباب تشریف لے آئے اللہ سب دی تشریف آوری اور میرے جے گناہگار دی حاضری اپنی بارگاہ عالیہ دے اندر مقبول و منظور فرمائے. اور میں بڑا ہی مشکور ہاں استاد محترم قاری محمد عارف ربانی صاحب کہ جنہ ساڈی حاضری قبول فرمائیے اور تواڈے نال ہم کلام ہون دا موقع دیتا ہے. میں دعا گو ہاں اللہ پاک جتنے بھی اس مسجد دی آباد کاری واسطے قاری صاحب دے دست و بازو نے اور اس مسجد نو آباد کرنے واسطے دام میں دل میں سفنے اپنی محبت دا اظہار کر دینے, معافنت کر دینے, اور اے تواڈے پیار نال اللہ دا گھر آباد ہو گیا ہے. تے دعا کرو اللہ پاک قاری صاحب دے والدین واسطے, فوج شدگان واسطے, اور جتنے بھی قاری صاحب دے وفادار دوستن اللہ انہاں واسطے ذریعہ نجات تے صدقہ جاریہ بنائے. تے ہن تسی پیار نال سارے بیٹھو گے نا انشاءاللہ تے گفتگو سن کے جانی. کوئی بندہ مسجد دے اور گفتگو دے آداب کو مد نظر رکھے
اور علماء کرام دی عزت کریا کرو اور ایویں علماء کرام دے بارے گفت و شنید نہ کریا کرو. دعا کرو اللہ ساڑے سارے تے راضی ہو جائے. ان تُزیں تقریر تے ماڑی چنگی میری سن لئیے, سارے اگے بھی ہو کے آؤ بیٹھو, انشاءاللہ گفتگو ہوئے گی اور دعائے خیر بھی ہوئے گی. تے میں دعا دی درخواست بھی کرانگا اور میری مسجد جتھے میں جمعہ پڑھانا جامع مسجد اقصی کہکشاں کلونی دے اندر اوتھے اج دا سالانہ چونکہ 28ویں رات پروگرام ہوندا ہے, میں اس واسطے حضرت قاری صاحب نے گزارش کیتی سی کہ نماز دے متصل بعد ہی میں اپنی گزارشات احباب دے پیش نظر کرانگا. تسی سارے تشریف لے آئے, اللہ پاک قبول فرمائے, ذریعہ نجات بنائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.